محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے ساتھی چاہندے نے میرے نامہ مال دے اندر 30 نیکیاں دا اضافہ ہو جائے، وہ ذرا بلند آواز نال سلام دا جواب دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ محترم ساتھیو، میرے بڑے ہی پیارے بھائی، محترم جناب حضرت مولانا قاری عمر یزدانی صاحب، محترم جناب معاذ کوثر صاحب، ان دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ قرآن سننا چاہندے ہو؟ سننا چاہندے ہو نا؟ پیار محبت دے نال تشریف رکھو، انشاءاللہ رب العالمین تواڈے بین دا اپنی رحمت نال مول پا دین گے انشاءاللہ۔ بڑی دل جمی دے نال تشریف رکھو، اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی محسن اکبر رنداوا صاحب، پہلی ملاقات رب نے کروائیے، دعا فرماؤ اللہ اینا دیاں محبتاں علماء نال اپنے دربار دے اندر قبول فرمائے۔ آمین تے کہہ دیو، کم از کم آمین آندے جاؤ، رب راضی ہو جائے گا۔
سبحان اللہ آندے جایا جے، اللہ مہربانیاں فرما دیں گے۔ ویسے رب اپنے بندے نال بڑا پیار کردہ ہے۔ مغرب دے اسی میں اور مولانا عبدالغنی محمدی صاحب، مولانا انعام الرحمان صاحب ایتھے پہنچے ہیں تے گناہ ویسے انہاں دا بھی نہیں شیخ صاحب مغرب دے آئے ہیں تو مینوں انہاں فرمایا کہ شوگر 400 تے پہنچ گئی ہے۔ میں سمجھنا انہاں محمدی صاحب دی بڑی ہمت بیٹھے نے تے کھانا بھی نہیں اجے تک رکھا دا۔ ایک قربانیاں نے علماء دیاں، کسے ویلے کوئی گرمی سردی ہو جاندی ہے، بڑے خطیب جیڑے نا چھوٹے نال انہاں بڑیاں نو پیار کرنا چاہی دا ہے، محبت کرنی چاہی دیئے۔ دیکھ لو اسی صبر کر کے بیٹھے ہیں کہ انتظامات جس انداز نال انتظامیہ والے کرواندے نے وہ بہتر جاندے نے۔ خطیب آئے رب دی رضا واسطے ہونا چاہی دا ہے، دیہاڑی لان نہیں ہونا چاہی دا، اللہ دی رضا واسطے، اللہ دی رضا واسطے۔ آؤ ذرا غور فرما لو، آمینہ دے لال جناب محمد، اچھی کہہ دیو، درود دی بہار آ جائے محمد۔ اللہ نو راضی کرن واسطے جیڑے نبی نال پیار کر دینے محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے۔ اوہ منو تو انو تے سبق یہ دے کے گئے نے، منو تو انو پیغام دے کے گئے نے کہ رب دی رضا بدلے سب کچھ برداشت کرنا پہ کر لینا، بڑیاں دا ادب کرنا، چھوٹے اندال پیار اور محبت دا اظہار کرنا۔ آمینہ دے لال علیہ السلام آئے، اللہ نو اپنے محبوب پیغمبر دیاں ادامہ انیاں پیاریاں لگیاں ہیں، کہن والے بڑا کو جاکھے ہے، گالیاں بھی دیتیاں نے، مندہ بھی بولے ہے، تبرہ بازی بھی آقا علیہ السلام دی ذات تے کیتی گئی ہے۔ کسے نے بیٹے مرندے تانے تے مینے بھی دیتے نے، اور جناب گالیاں بھی دیتیاں نے، پتھر بھی برسائے نے۔ آقا علیہ السلام نے گال دا جواب بولو گال نال دیتا، اسامی گال نال دینا۔ آمینہ دے لال علیہ السلام نے ویخ لو مندہ بولن والے انو سینے نہ لایا ہے، پیار اور محبت دا اظہار فرمایا ہے۔ اللہ نو ادامہ انیاں پیاریاں لگی ہیں، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم، جنہاں نو قرآن نال پیارے اچھی کہہ دیو۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے محبوبہ، میں رب نے تو انو اخلاق دا پیکر بنا دیتا ہے، میں رب العالمین نے تو انو اخلاق دا مجسم بنا کے پیجے آئے۔ آمینہ دے لال علیہ السلام آئے، اخلاق دے بادشاہ بن کے آئے نے۔ واہ محبوب سونے آئے، میں تو اڈی عظمت تو صدقے جامائے، لاکھ وار اپنی جند قربان کردہ جامائے، گالیاں دے بدلے گالیاں نہیں دیتی آئے، تبرہ بازی دے بدلے آمینہ دے لال علیہ السلام نے او انداز اختیار نہیں فرمایا ہے۔ اور میرے آقا علیہ السلام آئے محبت کے یوں جس نے دریا بہائے، محبت دریا ذرا تسی بھی بہاؤ ہاں سبحان اللہ۔
محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے یہ بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے اور گل بڑی پیاری دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی خوشی اپنی غیروں کے غم میں بلا دی میرے بھائی محسن صاحب گل نوٹ کرنا والی جے آمینہ دے لال علیہ السلام غیروں بدلے اپنی خوشیاں قربان کر دے نظر آ رہے نے اپنا انداز بھی تے اسی طاقتے جائیے نئے اسی اپنی خوشیاں بدلے اپنے ماں جمع ویرانو نراز کر لینے آئے اپنی پیاریاں پہنانو نراز کر لینے آئے آمینہ دے لال علیہ السلام آئے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی آمینہ دے لال علیہ السلام آئے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پیارے محبوبہ میں رب نے تو انو اخلاق دا بادشاہ بنا دیتا ہے کنج میرے آقا علیہ السلام سینے نہ لاندے نظر آ رہے نے انج میرے آقا علیہ السلام دے سامنے قیدی نظر آ رہے نے اینا قیدیاں دے اندر ایک نوجوان بیٹی نظر آ رہی ہے آمینہ دے لال علیہ السلام نے دیکھے آئے اپنی پاک چادر اتار کے اس نوجوان بیٹی دے سر تے دے دین دینے اللہ دے نبی جی ایک غیر مسلم بیٹی ہے اے دے سر تے پیار نل چادر دے دیتی جے آقا علیہ السلام فرمان دینے اے میرے او پروانے ہو اصل دے اندر گل اے وے بیٹیاں ہوندیاں نے بیٹی پاویں میری ہووے او بھی بیٹی ہے بیٹی پاویں کافر دی ہووے او بھی تے بیٹی ہے نائے ایک ویلا او بھی آیا ہے آمینہ دے لال علیہ السلام اپنے کر دے اندر تشریف فرمانے کھانا کھان لگے نے مدینے دیاں گلیاں بازاراں دے اندر ایک یہودیاں دی بیٹی ہے تے یہودیاں دے لڑکے آنے یہودیاں دی بیٹی نو پکڑ لے آئے اے دی عزت نو تار تار کرنا چاندے نے انہیں نظرہ دوڑائیاں آج مدینے دے اندر منو یہودیاں میں چو بچان لیتے کوئی نہیں آئے گا اے یہودیاں دی جیڑی بیٹی ہے اے اپنے منہ آواز دے رہی ہے واہ محمد واہ محمد اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے شہر مدینے دے اندر ایک جوان بیٹی دی عزت نو نیلام کرنا چاندے نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آمینہ دے لال دے کنی جدوے آواز پہندی ہے کھانا نصیب نہیں ہویا اپنی چادر جلدی اپنے کندیاں تے
رکھ دینے انج چادر کسیر دی آ رہی ہے انج مدینے دیاں گلیاں بازاراں دے اندر آ کے اینا مدینے دے یہودیاں کولوں اینا یہودیاں دی بیٹی نو بچا کے دکھا دین دینے بیٹی بیٹی ہے پاویں کافر دی بیٹی کے او نہ ہووے اے دے سر تے چادر آمینہ دے لال علیہ السلام رکھ دین دینے چاند دن گزر دینے اس آن والی بیٹی نے آمینہ دے لال علیہ السلام دائے پیارا انداز تکے آئے پیارا اخلاق تکے آئے آمینہ دے لال علیہ السلام دا کردار ویکے آئے اس نہج تے پہنچ جاندیے آندیے اشہد اللہ الہ پڑھ لو لا الہ اوہ کلمہ تے پڑھ لو لا الہ الا اللہ کلمہ پڑھ دیئے تے جنت دی حقدار بن جان دیئے ان گال سنے آجے ذرا کہاں لگی اللہ دے نبی جی میں اپنے ویر نومی تو آڈے قریب کرنا چاہنی آئے میرا ویر ادھی جیڑائے اوتے تو آڈے تو دوڑے پھر دائے پتہ نہیں کتے جنگلہ میں چونے جا کے ڈیرے پالنے میں تو آڈے اخلاق دے بارے جا کے بتلانا چاہنی ہے آقا علیہ السلام اپنے پروانے آنو نال پیج دین دینے تے علاقے دے اندر پہنچ دینے جا کے پتہ لگا نی صفحہ تیرا ویر جیڑا ہے اونے تے شام دے جنگلہ میں جا کے ڈیرے پالنے جدو دا دوڑے آئے او دندہ لے کے آج تک واپس پرتے آئی نہیں نبی دے پروانے جناب سواری نو ادھر لے کے ٹور پہندے نے انج ادھی سامنے نظرہ مار دے ویندے انج لگ دے کہ جمیں میری ماں جمی پہن آ رہی ہے سواری جدو قریب ہوں دیئے تے پہن سواری تو نیچے اتر دیئے تے ویر دوڑ کے اپنی پہن نو مل دائے کہن لگا میری ماں جمی پہن صفحہ گلہ بعد وچ باقی کرانگے کھانا پانی بعد وچ ایک کام کرانگے ایک گل دا جواب تے دینا اینے دن تے اینی آراتا ہے غیر علاقے دے اندر غیر مردہ میں گزار کے آئی ہیں اے تے دسنا تیریاں عزتہ میں بچیاں نے کہ نہیں بچیاں اپنی عزتہ میں بچا کے آئی ہیں کہ نہیں اللہ ذوالجلال دی قسم نوجوانوں اگر اللہ دا ڈر ساڑے دلان دے اندر پیدا ہو جائے آمینہ دے لال علیہ السلام دا پیار ساڑے دلان دے اندر بھی پیدا ہو جائے ساری رات غیر لڑکیاں نل موبیلہ تے گلہ نہیں کر سکتے غیر آوے فیخ لے مسلمان بیٹی نہیں جے ایک کافر دی بیٹی ہے آمینہ دے لال نے کنیاں محبتاں دیتیاں نے ساڑے کولوں مسلمان دی بیٹی دی عزت محفوظ نہیں نہ ہے اوے خلو جیڑا جواب دین دیئے آن دیئے وے میرے ویرا آج تینو میریاں عزتاں دا چیتا آگے آئے آج میریاں عزتاں دا خیال آگے آئے جدو کرو دوڑے اسیں او دو ماں جمی پہنو نال جانا یاد ہی نہیں سیرے آئے جے پوچھی لے آئی نا تے گال سن لے آن دیئے اے میرے ویر دی اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہیں نہیں آئے جیڑیاں عزتاں میں نبی دے شہر جا کے پائیاں نے او عزتاں تے میں اپنے بابل دی چار دیواری ویچ رہ کے بھی نہیں پائیاں وے میرے ویرا گل سن لے جیڑی شرم و حیا آمینہ دے لال دیاں کھائیں تے اے دے پروانیاں دے اکھاں میں میں ویکھیے او شرم و حیا میں تیریاں اکھاں میں بھی نہیں ویکھ رہیے انداز کیسا پیارا ہے فرمان دیئے سن میں ویرا آجیڑے وانگ فقیر آئے سن میں ویرا آجیڑے وانگ فقیر آئے نال میرے نی آئے تے
پیریاں جوتی کھجیاں والی گل ٹاٹے نانے پائے تے ویکھیا نہیں ہوں اینا میرے تائیں وے میرے اویرہ مدینے و نال ٹورے نے ایتھو تک نال آئے نے تے ویکھیا نہیں اینا میرے تائیں سن اینا دا حالا تے ویرہ ایک گل ہور ویا ویکھن والا ایکو پیر اینان دا وے ویرا ویکن والا ایکو پیر اینان دا جدا نام محمد اللہ آمینہ دے لال علیہ السلام دے در دولت پہن لے کے آ جان دیئے آمینہ دے لال علیہ السلام مسجد نبوی دے اندر پتہ لگا کہ عدی آیا ہے بازو تو پکڑ کے اپنے کر دے اندر لے کے آ جان دینے آقا فرمان دینے ان والے پیارے عدی اے بین واسطے ہی کوئی چٹائی ہے تو میرا مہمان ہے تے میں تیرا میزبان یہ نہیں سوچیا میں رب دا نبی ہاں میں جناب اللہ ذوالجلال میرے نال پیار کر دینے محبت دا اظہار کریا کر دینے میرے سر تے ختم نبوت دا تاج رب العالمین نے سجا دیتا ہے یہ نہیں سوچیا کہ آن والا کافر ہے اپنی مسند نہیں میں بٹھا مانگا آقا علیہ السلام نے فرمایا پیارے عدی اے بین واسطے ہی کوئی چٹائی ہے تو ایتھے بے جا میں رب دا نبی تھلے ہی بے جانا سبحان اللہ سبحان اللہ جدو اے ادامہ آن والے نے تکیاں نا یہ دے کو لو رہا گیا کہنے لگا اے انداز ہے اندہ اشہد اللہ الہ کہ اونا کلمہ پڑھ دائے اللہ فرمان دینے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آمینہ دے لال علیہ السلام آئے خلق عظیم دے پیکر بن کے آئے نے میں گالی مقدی مقادم آئے اے تے عدیدی پہنے نا ایک میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بھی پیاری پہن ہے سکی پہن نہیں ایک دودھ دی پہن وقت ایسا بیدہ جا رہے آئے چل دیا آمینہ دے لال علیہ السلام حنین دے علاقے تو گزر دے جا رہے نے اللہ ذوالجلال نے ایتھے بھی عزتاں اپنے نبی نو عطا فرمائیاں نے اللہ نے عظمتاں عطا فرما دیتیاں نے 6000 قیدی بنا لے جاندے نے اینا قیدیاں دے اندر ایک وڈیری جی عمر دی بی بی بھی ہے تے نبی دے صحابہ نال گلاں کر دی جا رہی ہے آندھی ہے وے نبی دے او فوجیو میں تو اڈے نبی نال 2-4 گلاں کرنا چاہنی آئے وے نبی دے او سپائیو میں تو اڈے نبی نو ملنا چاہنی آئے کہاں لگے ساڑے نبی نو کی کہنا چاہنی ہے تیرا نا کی ہے تیرا تعارف کی ہے کہاں لگی وے نبی دے او فوجیو تو انو کیڑیاں دساں تے کیڑیاں نا دساں جدو آمنا سامنا ہوئے گا جدو ملاقاتہ ہونگیاں سارے راز کھل جان گے آمینہ دے لال دے کول لے جایا جاندہ ہے مدتاں بعد کئی عرصے دے بعد وچھڑے ویر دے چہرے تے جدو نظرہ پائیاں اس بی بی دیاں اکھاں جو سو نکل جاندے نے
آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آن والی بی بی تیرا نا کیے تعارف کیے ایسا پیارا تعارف کروان دیے آمینہ دے لال دیاں اکامی تے ڈول جاندیاں نے آن دیے سن میں ویرا بدر منیرا عالم دے سردارا میں وہاں تیری پین رضائی تے تو اے ویر پیارا تو ساڑھے کر وچ پروش پائی گلہ یاد کرائیاں ماں میری تینو دودھ پلان دیئے میں سا تینو چاند دی میں نال محبت تینو چاند دیئے تے سارا دن کھڈان دی وے میرے آویرہ جدو نکا جیا معصوم بچہ سے میں پیار تے محبت نل تینو اپنے ہتھاں تے اٹھا لیندی سا اینج جناب گلیاں بازاراں تے اندر لے کے ٹور جاندی سا میریاں سہیلیاں اپنے اپنے ویر اٹھا کے آندیاں نے کوئی پہن آندیے میرا ویر پٹواری بنے گا کوئی پہن آندیے میرا ویر جج بنے گا کوئی پہن آندیے میرا ویر فلاں فلاں بنے گا جدو شیمہ دیاں واریاں آندیاں نے آندیے یا ربنا اب کے لنا محمد حتی اراغ یافعا و امردا ثم اراغ سیدا و مسودا و اکببت و آدی من و حسدا اے عرشہ مالے ربا میرے ویر دے دشمنانو تباہ فرما دے میرے ویر نو جوانیاں مانا نصیح فرما دے میرے ویر نو سردار بنا دے آج پین ویر دے سردار ہوندیاں دعا کر دی جا رہی ہے اس پین نو پتہ نہیں اے شیمہ ہے کسے پین دا ویر ایک محلے دا سردار ہے کسے پین دا ویر ایک شہر دا سردار ہے کسے پین دا ویر ایک علاقے دا سردار ہے کسے پین دا ویر ایک ضلع دا سردار ہے کسے پین دا ویر ایک ملک دا سردار ہے اس پین نو پتہ نہیں ہے اللہ نے تیرے ویر نو ایک محلے دا نہیں ہے ایک شہر دا نہیں ہے ایک ضلع دا نہیں ہے ایک صوبے دا نہیں ہے ایک ملک دا نہیں ہے اللہ نے تیرے ویر نو سارے جگ دا سردار بنا دینا ہے اللہ نے اپنے قرآن دے اندر اعلان کر دینا ہے یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا اے جدو بچپن تو بعد ملاقات ہوئی ہے نا تے فرمان دیئے آج تو بن گئے پیر جگان دا وے ویرا آج تو بن گئے پیر جگان دا تے پایا ایشان او چیرا صحابہ تیرے پکڑ لے آندائی ہے قوم قبیلہ میرا پہن تو کدھر آئی ہے آندھی آج میں ویرا کئی دن ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چم چم رو پئے رب دے نبی پیارے
پتہ لگا میری دودھ دی بہن جیڑی مینوں چوک چوکے تے لوریاں دیندی رہی ہے اپنی پاک چادر اتار کے پہن دے پیراں تلے بچھا دیندے نے صحابہ کہن لگے اللہ دے نبی جی خیر مسلم عورت چادر پا کے آقا علیہ السلام فرماندے نے اے میرے او پروانے او نہ گلاں کرے آجے تسی جان دے نہیں آن والی کون ہے اے تے میری دودھ دی بہن جیڑی میرے نال پیار کر دی رہی ہے آج نبی نو پرانا ویلا یاد آ جاندا ہے آج یتیمی والا دور یاد آ گیا ہے او بنو سعد والیاں گلیاں تے او بازار او محلہ آج نبی نو یاد آ گیا ہے آقا علیہ السلام فرماندے نے بہن کی کہنا چاہنی ہے فرمایا قیدیاں نو آزاد کر دیو آقا فرماندے نے پروانے ہو قیدیاں دیاں رسیاں کھول دیو سونیا کیوں آزاد کریے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے قیامت تک دے آن والے ویرانو پتہ لگ جانا چاہی دائے کوئی بہن چل دی جدو اپنے ویر دے در دولت پہنچ جان دیئے پھر آکے ویر اگے سوال کر دین دیئے پھر ویر دا حق بندائے آئی پہنو بولو خالی موڑنا چاہی دا آئی پہنو خالی نہیں لوٹانا چاہیے دا سارے قیدیاں نو آزاد کر دیتا جاندہ ہے سارے دے سارے اسے ویلے پڑھن لگ پہندے نے اشہد اللہ الہ الا اللہ کیوں نہ کلمہ پڑھ دے اللہ ذوالجلال دا قرآن چو کہہ رہے آئے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پیارے محبوبہ میں رب نے تو انو اخلاق دا پیکر اخلاق دا مجسم تے اخلاق دا بادشاہ بنا کے پیجے ہے اللہ دے حضور دعا ہے اللہ ساڑیاں طبیعتاں میں انجدیاں بنا دے بے جے کسے ویلے کوئی وعدہ کاٹا ہو جائے کر جائے اللہ صبر کرن دی توفیق عطا فرمائے اپنے دلانو نرم کر لئیے جدو انج دے دل کر لوانگے جتھے آمینہ دے لال دی سنت رفع الیدین تے عمل کرنے اچھی آمین تے عمل کرنے آقا علیہ السلام دا اخلاق جیڑا ہے معاف کرنا جیڑا ہے اے دیتے بھی اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین